نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت دے نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی آیت دا نشان 83 نمبر ہے، سورت مریم میں 16واں سپارہ ہے۔ اج دے سبق وچ بڑی خاص گل ہے، وہ جدوں تسی سماعت کرو گے انشاءاللہ پھر مزید وہ تے پتہ چل جائے گا۔ اللہ فرما رہے نے الم تر انا ارسلنا الشیاطین علی الکافرین تعوذہم عزا، کیا تسا ملاحظہ نہیں فرمایا کہ ہاں اسا مسلط کر دیتا ہے شیطاناں نو کفار تے، تعوذہم عزا تے او انہاں نو اسلام دے خلاف ہر وقت اکساندے رہندے نے۔ یعنی کہ پتہ چلیا کہ کافر اگر ہر وقت اسلام دی مخالفت کردے نے تے وہ شیطان ہر وقت انہاں دے پیچھے لگے ہوئے نے۔ قرآن دا فیصلہ آ گیا، اللہ فرماندے نے تساں ویکھیا نہیں اساں شیطان انہاں دے مگر لائے نے، ہر وقت وہ اسلام دے خلاف لگے نے۔ فلا تعجل علیہم انما نعد لہم عدا، فرمایا پس تسی عجلت نہ کرو انہاں تے اور نزول عذاب لئی اسی گن رہے ہاں۔ یعنی کہ اللہ فرما رہے نے کہ محبوب تسی پریشان نہ ہو، یہ جڑے دن گزرتے پے نے نا انہاں دے، اسی انہاں دے گنتی دے دن شمار کر رہے ہاں۔ یوم نحشر المتقین الی الرحمن وفدا، فرمایا انہاں دے ایام زندگی نو اچھی طرح اور او دن جدوں اسی اکٹھا کران گے پرہیزگاراں نو رحمان دے حضور دے اندر، اللہ دی بارگاہ دے اندر، تو معزز و مکرم مہمان بنا کے انہاں نو جڑا اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا۔ پہلا گل ہوئی ہے کافراں دی، جڑے اللہ تعالیٰ دی توحید نو بھی نہیں مانتے، جڑے قرآن نو بھی نہیں مانتے تے جڑے رسول نو بھی نہیں مانتے۔ اور صرف یہی نہیں کہ وہ یہ نہیں کرتے بلکہ وہ اسلام دے اتے طنز بھی کرتے ہیں تے مذاق بھی کرتے ہیں۔ اگلی گل جیڑی ہے نا یہ تے اللہ فرما دیتا ہے کہ اسی اچھی طرح انہاں دے دن جڑے نے نا زندگی دے وہ گننے آ پہ تے اگے نال ہی فرمایا یوم نحشر المتقین، او دن جدوں اسی اکٹھا کران گے پرہیزگاراں نو رحمان دے حضور۔ یعنی کہ اللہ فرما رہے ہیں کہ جدوں اپنی بارگاہ چ انہاں ساریاں نو کٹھیاں کران گے تے متقی تے پرہیزگار لوکاں نو تے اونج نہیں انہاں نو مہمان بنا کے جڑا نا لیاندا جائے گا۔ وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَىٰ جَهَنَّمَ وِرْدًا، اور اس روز ہک کے مجرماں نو جہنم دی طرف لے کے جایا جائے گا۔ جڑے مجرم ہون گے انہاں نو جہنم وچ لے کے جایا جائے گا تے جڑے متقی پرہیزگار ہون گے انہاں نو مہمان بنا کے اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا۔ سنیا جے ہن توجہ دے نال اے حدیث پاک، اور اس بات دے اتے پتہ چلدا ہے کہ میرے تے تیرے سونے لاجپال نبی نے ساڈی شفاعت کرنی ہے۔ پیار نہ بولو سبحان اللہ۔ پھر میں بات گزارش پیش کرنا چاہ رہا، اس حدیث دے اندر، اس آیت دے ضمن دے اندر جو حدیث مبارکہ پڑھن لگا،
اس بات تو یہ گل ثابت ہو چکی ہے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساری شفاعت فرمانی ہے. جیڑے تے حضور دے امتی نے وہ تے اس گل کا انکار کر سکتے ہے تے حضور دی امت ہے ساری، مگر کئی اپنے آپ امتی کہوانا ہی نہیں چاہتے تے پھر انہاں نال کوئی زور بھی نہیں. قیامت والے دن اہل ایمان نو جس عزت و تکریم دے نال بارگاہ الہی دے اندر حاضری نصیب ہوئے گی نا، اس دا ذکر ہو رہا ہے. فرمایا کہ جدوں اطاعت کرن والے بندے اللہ تے اللہ دے رسول دی قبراں وچوں نکلن گے تے سواریاں تے سوار ہون گے. عمر بن القیس آپ فرماندے نے کہ جدوں مومن قبر وچوں اٹھن گے تے اس دا عمل ایک ایسا ہوئے گا کہ انسان دا بڑے اچھے طریقے دے نال استقبال کیتا جائے گا. فرمایا اس دے جسم وچوں ایک بہت ہی اچھی خوشبو آندی ہوئے گی اور اس دے کولوں پوچھن گے مومن دے کولوں کہ کیا تو مینوں پہچانیا ہے؟ جس طرح دا انسان ہے او دی شکل دا ہی انسان ایک قبر چوں نکلے گا تے اس دے کولوں بڑی پیاری خوشبو آوے گی تے او دوسرے نو پوچھے گا کہ کیا تو مینوں پہچانیا ہے؟ او بندہ کہے گا بھئی میں تینوں نہیں پہچانیا، تو پتہ نہیں کون ہے. تے دوسرا جیڑا او دی قبر چوں نکلیا ہوئے گا جی تو کولوں بڑی اچھی خوشبو آندی ہوئے گی، وہ بول کے کہے گا میں تیرا او نیک عمل ہاں جیڑا تو دنیا تے کردا رہا ہے، میں تیرا او نیک عمل ہاں جیڑا تو اے او عمل ہے جیڑا دنیا تے کردا رہا ہے، تد تے اے جسم وچوں خوشبو آ رہی تے جیڑا عمل ہی نہ کر کے گیا ہویا. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بڑی محبت دے جملے پیش کرنا چاہ رہے ہیں، ان ربی اعطانی 70,000 من امتی یدخلون الجنت بغیر حساب. حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے وچوں 70,000 ایسا بندہ ہوئے گا جیڑا بغیر حساب تو جنت وچ جاوے گا. کنے بندے؟ 70,000 بندہ حضور فرمایا بغیر حساب تو بغیر کسی پوچھ گچھ تو جنت وچ جائے گا. تے فقال عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر عرض کردے نے هل استزدتہ قال قد استزدتہ فاعطانی هكذا وفرج بین یدیہ وبسط باعیہ وحثا. حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، درود شریف سارے پڑھیا کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا کنا چنگا ہوندا اگر ایدے نالوں بھی زیادہ اگر اللہ بخشش فرما دیندا تے. سونیا جی تہاڈی امت دی 70,000 تو زیادہ میرا سونا خدا بخشش فرما دینا کڈا چنگا ہوندا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اس طرح اپنا کلاوا کیتا، اس طرح ہاتھ کھول دیتے. اللہ اکبر کبیرہ. صحابہ کرام فرماندے نے کہ ہور بازو کشادہ کیتے، ہور کیتے، اللہ اکبر کبیرہ، ہور کشادہ کیتے. کشادہ کرنے تو بعد جن ہو سکتے سن میرے حضور نے فرمایا اللہ نے میری ایدے نالوں بھی زیادہ منت نو پورا کیتا ہے اور جنوں چاہواں گا انہوں ہی جنت وچ لے کے جا سکنا. اگلی بات سنو، حضرت عمر بن حزم انصاری رضی اللہ تعالیٰ نے روایت کردے نے کہ 3 دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول ہی رہا مسجد چانا، نماز پنجگانہ پڑھنی کرنی تے علیحدہ چلے جانا.
خلوت نشین ہو جانا کرنا۔ پھر اسی طرح 3 دن گزر گئے تو جس دن چوتھے دن آئے نا تے اپنا حسب معمول حضور تشریف لے کے آئے تے اسی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا خیر تے ہے وے 3 دن تو تسی جیڑا ہے اپنا خلوت نشین ہو رہے ہو، کوئی پریشانی تے نہیں؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے صحابہ پریشان ہون والی کوئی گل نہیں، تسی بے فکر ہو جاؤ، بلکہ میرا تے دل بڑا خوش ہے۔ واقعہ اس طرح ہویا ہے کہ اللہ تعالیٰ دی ذات نے میری امت دے بندیاں دا بخشش دا وعدہ کیتا ہے 70,000 دا۔ 70,000 میری امت دے بندیاں دا وعدہ ہے کہ اے محبوب اسی بغیر حساب تو جنت وچ انہاں نوں بھیج دیاں گے، اور فرمایا کہ میں اپنے رب دے اینا کو راضی ہاں کہ میرے اللہ نے اس 70,000 تو ہٹ کے اینا کو کرم فرمایا، اینا فضل فرمایا ہے۔ فرمایا ہر وہ بندہ جیڑا بغیر حساب تو جنت وچ جاوے گا 70,000، وہ ایک ایک بندے دے نال 70,000 بندہ جنت وچ جاوے گا۔ یا رب تو کریمی و رسول تو کریم، اے اللہ تم ہی کریم ہے تے تیرا محبوب بھی، بولیا جائے اللہ تم ہی کریم ہے تے تیرا محبوب بھی، اے اللہ تم ہی کریم ہے تے تیرا محبوب بھی، اے اللہ تم ہی کریم ہے تے ساڈا محبوب بھی کریم ہے، صد شکر کے ہستے میانے دو کریم۔ آپ فرماؤندے نے کہ اللہ تیرا لکھاں کروڑا وری شکر ہے کہ دعا کریمہ دے اندر میں گناہگار بھی شامل ہاں۔ قسم اللہ دی اننے گناہ نے جے کلیاں بہ کے سی سوچیے تے کوئی بھی راہ نظر آندی تے جدوں دی رحمت وال نظر جاندی ہے تے سونے محبوب وال نظر جاندی ہے، پھر دل سکون وچ آ جاندا ہے۔ گناہ تے ہے نے مگر شفاعت کرن والا سونا محبوب بھی ہے وے، سفارشہ کرنے والا سونا نبی بھی ہے وے۔ یہ مطلب ہے جے ایک بندہ 70,000 بندیاں نو نال لے کے جنت وچ جا سکدا ہے تے ہن ایمانداری دے نال دسو جے ایک بندہ 70,000 بندیاں نو جنت وچ کھڑ سکدا ہے تے پھر میرے نبی دی شفاعت دا کی عالم ہوئے گا؟ دعا کرو اللہ سانو سمجھ دی اور حضور نہ سچی محبت دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔ الصلاۃ والسلام